ماشاءاللہ۔ تے ایہہ جو ہے نا میرے پھل کھلے کھلوتے نیں، ایہہ دیکھو کتنے پیارے لگ رہے نیں۔ تقریباً کوئی چھ ست کھلے نیں ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہیں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی ریکویسٹ ہے کہ جیہڑے میرے بھین بھائی میرے چینل تے نویں نیں یا پرانے نیں، میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک باآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، ماشاءاللہ، تے خالہ ہوری بیٹھے نیں، امی ہوری نیں، اقرا فاطمہ ہے، مومنہ ہے، بیگم ہے، باجی ہوری بیٹھے نیں۔ اج جو ہے نا صبح صبح ہی بیگم دی طبیعت خراب ہو گئی ہے، اس وجہ توں لے کے انہاں نوں جا رہے ہیں ڈاکٹر کول۔ ہاں جی باجی۔ ہاں جی، السلام علیکم، کی حال چال ہے میرے بھیناں بھائیاں؟ امید کرنے ہیں کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہیں۔ انہاں دے رات دے پتہ نہیں بلڈ ودھیا ہویا کہ کی مسئلہ ہے، صبح صبح دی طبیعت خراب ہوئی کھلوتی ہے۔ تے میں کہ چلو آپاں ڈاکٹر نوں چیک کرا لینے آں، کی مسئلہ ہے، کی نہیں۔ اللہ نہ کرے بچے تے بلڈ پے جاندا ہے، کوئی مسئلہ وی بن سکدا ہے۔ او تاں اگاں گیا، اللہ تعالیٰ کرسی خیر، سنیسی رب دی ذات۔ تے ایندا مسئلہ بنیا کھڑا ہے، بلڈ دی کوئی وجہ بنی کھڑی۔ صبح صبح بڑی اوہدی طبیعت خراب ہے، سارا چہرہ وی سجیا ہویا۔ تے اللہ دی ذات کرم کرسی تے ڈاکٹر دس دیسی بھئی بلڈ ودھیا کھڑا ہے، گھٹیا کھڑا ہے۔ اللہ خیر سنیسی۔ ہاں جی، تے ہن اللہ نوں یاد کر کے آپاں چلنے آں۔ چلیے باجی؟ چلو۔ ہاں جی، ماشاءاللہ۔ تے ایہہ بیٹھے نیں جی اقرا فاطمہ اور مومنہ۔ ایہہ ویکھو مومنہ دے کم، ہر ٹائم ہی تنگ کری رکھدی ہے۔ اقرا فاطمہ نوں تے اکثر ماردی وی ہے نا۔ ایہہ ویکھو ماشاءاللہ۔ ہاں جی، تے ہن اللہ نوں یاد کر کے چلنے آں آپاں، انشاءاللہ العظیم اللہ پاک خیر کرسی۔ آمین۔ آ جاؤ باجی، چلیے۔ اللہ دی ذات خیر سنیسی۔ آمین جی، آمین۔ ہاں جی، تے اللہ کیتا اسی ہسپتال دے وچ پہنچ آئے ہاں۔ ڈاکٹر صاحب وی موجود ہے۔ ڈاکٹر کول فی الحال رش ہے، اس وجہ توں ساڈی واری نہیں آئی۔ تے ماشاءاللہ ایہہ صورتحال ہے جی ہسپتال دے۔ ڈاکٹر طاہر مقصود سرگانا جی، دوست ہے میرا اور ساڈا بڑا احساس کردے نیں عابد بھائی نیں۔ السلام علیکم، کی حال نے عابد بھائی، ٹھیک ہو؟ اللہ دا شکر، تسی سناؤ؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ ایہہ ہن جی عابد بھائی، ڈاکٹر طاہر مقصود دے چھوٹے بھائی نیں ماشاءاللہ۔ تے ایہہ جو ہے اقرا فاطمہ وی ساڈے نال ہی آئی ہوئی، باجی ہوری تے بیگم صاحب جو ہے نا ویٹ کر رہے نیں ڈاکٹر دا فی الحال۔ تے ڈاکٹر صاحب اندر بزی نیں مریضاں چ ماشاءاللہ۔ تے او ڈاکٹر صاحب بلا رہے نیں، چلو اندر جا کے طبیعت چیک کرا لو۔ دوسری سائیڈ ہے ہسپتال دی، ایہہ سامنے ہفتہ بازار لگا ہویا ہے۔ ساڈے کول ہر ہفتے دے ہفتے وار تے لگدا ہے، ہفتے دے وار نوں ہفتہ بازار۔ ہاں جی، ماشاءاللہ، تے کافی ساریاں دکاناں ایتھے ہوندیاں نیں، بڑی خریداری کرن دنیا ایتھے ہوندی، کیونکہ بازار دی نسبت ایتھے سودا جیہڑا ہے، مطلب سودا سلف یا کپڑے یا مطلب کراکری یا جتیاں وغیرہ جتنا وی سامان آندا ہے، او سستا دیندا ہے بازار دی نسبت۔ اس وجہ جیہڑے غریب غربا ہے، کوئی ساڈے رنگے مڈل کلاس فیملیاں والے، او ایتھوں ہی آ کے تے خریداری کردے نیں۔ ایہہ ویکھو، فی الحال ہالے تک ہن شروع ہو رہیا، کیونکہ صبح صبح the time تقریباً کوئی 10 وج گئے ہوسن، 10:15، اتنا اک ہی ٹائم ہے۔ تے گرمی وی اج بہت زیادہ ہے، دھپ بڑی نکلی ہوئی ہے۔ ویکھو، ایہہ صورتحال ہے جی، ہالے تک ہن شروع کردے بندے نیں، ہالے تک مطلب ہفتہ بازار لگا وی نہیں۔ ایہہ ویکھو، تے بڑا رش ہوندا ہے ایتھے ہفتے نوں، روڈ دے اُتے بڑا رش ہوندا ہے، کیونکہ موٹر سائیکلاں تے تے رکشیاں اُتے ایہہ جی سواریاں تے ہوندی عوام، پنڈاں تھاواں والے جیہڑے دوروں دوروں جنہاں آنا ہوندا خریداری کرن، او بڑے سفر توں ہوندے نیں، اس وجہ توں موٹر سائیکل تے رکشے وغیرہ تے بڑا رش بن جاندا ہے اس جگہ تے، روڈ تے وی بڑا رش بن جاندا ہے ماشاءاللہ۔ تے ہن اللہ کیتا تے دوائی لے لئی۔ ڈاکٹر آہندا ہے کہ بیگم جو ہے نا میری، اوندا بلڈ بڑا ودھیا ہویا، اس وجہ توں ڈاکٹر دوائیاں دے دتیاں نیں۔ تقریباً کوئی تناں دیہاں دی دوائیاں نیں، دو قسم دی گولیاں جیہڑیاں نیں صبح شام کھانیاں نیں، اور اک قسم دی جو گولی او رات نوں، مطلب اک کیپسول او رات نوں دودھ نال لینا ہے۔ تے ہن دوائیاں لے کے اللہ نوں یاد کر کے ہن چلنے آں واپس گھر۔ او باجی ہوری تے بیگم جو ہے نا، او تے کافی سارا سفر کر گئی ہن۔ تے میں دوائیاں لے کے جانا، اس وجہ توں میں پچھے ہاں تے اقرا فاطمہ وی ساڈے نال ہی آئی ہوئی۔ ہاں جی، تے ہن میں بھائی شاہد ہوراں نوں لے آندا ہے سلیب کٹن واسطے، کیونکہ سلیب جیہڑی وادھو آئی نا، او اگوں کٹنی پونی ہے اگے پچھے، تے اس وجہ توں۔